نہیں، نہیں، بس ایہہ کنے دی ہے؟ ایہہ دیکھو جی، اک علاقہ ہے کھانگڑ، ایہہ کھانگڑ دا آیا۔ ایہدا کوئی اپنا ہی عجیب جیہا جگہ۔ ماشاءاللہ جی، ہن اسی ذرا آ گئے آڑو والی سائیڈ تے، کیونکہ 6 کلو وزن ہے۔ 7 کلو وزن ہے۔ ماشاءاللہ جی، کلر دیکھو، پیسہ کم۔ کمال دی بہت ہے، بہت ہے، ٹھیک ہے نا، تہانوں پتہ ہے، شیوا محرم۔ 700۔ اتھے 500 تے ریٹ آ گئے، 750۔ دو ٹائم، دو ٹائم، 850۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میری طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، دوسری گل، اج محرم دے ہو گئے 6 تاریخ، تے دوسری جیہڑی نا 2 تاریخ ہے اج، بدھ جیہڑا نا، اج بدھ دا دن ہے ماشاءاللہ۔ تے انشاءاللہ امب والی سائیڈ تے آئے ہاں کہ ایہدے وی ریٹ the پتہ کراں گے کہ ریٹ کی ہے۔ لیکن اس ٹائم ایہہ گل حقیقت ہے کہ جیہڑے امب والے نا، امب والے ذرا سوچاں چ پئے ہوئے نیں، جس طریقے موسم ہے نا، موسم نے جیہڑا نا پریشان کر دتا ہے امب والیاں نوں، خاص کر ویچن والیاں نوں۔ تے انشاءاللہ اگے ریٹ the وی پتہ کراں گے کہ ریٹ کی۔ لالا، سندھڑی کنے دا ہے؟ 1200 روپے۔ 10 کلو ہے وزن؟ 9 کلو وزن ہے۔ تے ایہہ جیہڑا چونسا ہے، لیکن ایہہ تھوڑا جیہا مٹھا ہیگا، مٹھا ہیگا، 1300 روپے۔ ایہنوں ایہدی کی وجہ ہے جیہڑی ضروری پئی ہے، کیوں پے گئی؟ ایہہ سمجھ لو ایہناں نوں نہیں پئی۔ اگے آ جا، ایدھر آ نا، اگے آ جا۔ جی، جی۔ اچھا، لائٹ دی وجہ توں، ٹھیک ہو گیا جی۔ کہندے جی لائٹ 3 دن نہیں آئی سی، اوہدی وجہ توں جیہڑا نا امب جیہڑا نا تھوڑا جیہا ڈیمیج ہویا ہے۔ لیکن ایہہ ہے بھئی کھان دے حق دا ہے، ویسے اتے چھلڑ نوں ضروری پے جاندی، وچ نہیں کچھ ہوندا کہ مت کہو بھئی وچ ایہنوں کچھ ہو جائے گا، نہیں۔ لیکن جیہڑا صاف پنڈے دا ہے نا، صاف پنڈے دا، اوہدا ریٹ تہانوں اسی انشاءاللہ دسدے جانے ہاں۔ ایہہ دیکھو، ایہہ چونسا پیا ہے نا، ایہہ وی اجے فل پکیا ہویا نہیں ہے چونسا، ٹھیک ہے نا۔ اگے سندھڑی ہے، سندھڑی دیکھو، ایہہ بہترین سندھڑی۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب جی، حاجی صاحب، سندھڑی the rate تاں دسنا ذرا۔ سندھڑی the rate صرف 1600 روپے۔ 1600 روپے۔ کیونکہ تہانوں دساں نا، امب جیہڑا نا، ایہہ بہترین سندھڑی جنوں کہندے نے، بہترین سندھڑی اوہ ہے، 1600 روپیہ ریٹ ہے۔ ہیں؟ سر، دو ٹائم؟ دو ٹائم 850 دا۔ 850 دا۔ دیکھو نا، اینا فرق ہے۔ حالانکہ جیہڑیاں دو ٹائماں تے اج توں پہلے ٹھیک 4 دن ویکھو تسی کہ ایندا ریٹ کی ہوئے گا، 1700، 1600، 1500 ایندا ریٹ ہیگا سی۔ یعنی کہ اینا ایہہ تھلے آیا ہے۔ کل وی حقیقت وچ میں تہانوں دکھایا سی کہ تہانوں بولی تے لے گیا سی کہ اینے دا وکدا پیا سی، 900، 950، 800، 850 دا جیہڑا نا وک رہیا سی۔ لیکن ریٹ اوہی ہے جیہڑا حقیقت جیہڑا دس رہیا نا، ریٹ بالکل سیم ایہو ہی دس رہے سی۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے بگو کھوسے؟ بگو کھوسا اج دا 1300 روپے دا۔ 1300 روپے۔ 1300 دا۔ اللہ پاک نے ویکھو بارش پائی۔ ہاں، 6 کلو، 6 کلو وزن ہے۔ 6 کلو نہیں، 7 کلو۔ 7 کلو وزن ہے۔ 7 کلو وزن۔ دیکھو جی، اس ٹائم جیہڑا نا چیری وی اینڈ تے پہنچ گئی ہے، ٹھیک ہے نا؟ نہیں، نہیں، اینڈ تے جیہڑا نا چیری وی پہنچ گئی۔ بس ہن آخری ساہ آیا نا چیری دے وی۔ تے سر، کلو کنے دا دے رہیا سی؟ اج 750 روپے ریٹ۔ 750۔ اتھے 500 تے ریٹ آ گیا سی، 750 تے چلا گیا فیر۔ ماشاءاللہ جی، چونسے the colour دیکھو، کیسا چونسا۔ کمال دی چیز ہے جی، کہندے نا چونسا۔ لیکن ایندا ریٹ جیہڑا نا، ذرا مالک دور بیٹھے۔ حاجی صاحب، چونسا، چونسا۔ چونسا، حاجی صاحب، کنے دی پیٹی؟ 4800 روپے دی۔ ماشاءاللہ، کیا بات ہے، کلر وی ویکھ لو، 4800 روپے دی پیٹی جی۔ تسی کہو نا، ہاں، ایہہ گل ہے کہ ایتھے ہر قسم دا امب ملنا۔ ایہہ ہر قسم دا امب، اک سپیشل ایہہ امب ہیگا ہے، جیندا اوہناں نے اینا منگیا ہے، 4800 روپیہ ریٹ۔ ایہہ ویکھو جی، اک علاقہ ہے کھانگڑ، ایہہ کھانگڑ دا آیا ہے تے 4400 روپیہ ریٹ ہے، دکان نمبر 64 تے پیا ہویا ہے۔ لیکن ایہہ عام بندے دے وس دی گل نہیں کہ کیہڑا عام بندہ جیہڑا نا اوہ لے لوے، نہیں، عام بندے دے وس دی گل نہیں۔ ایہہ اگے ماشاءاللہ جامنو the rate ہے، جامنو دا۔ لالا، اج کی ریٹ ویچ گئے؟ اج 1200، 1300، 1200، 1300۔ اج 1200، 1300 جیہڑا نا ریٹ ہے جامنو دا، ٹھیک ہے نا؟ تے تہانوں پتہ ہے کہ میں روزانہ دے تازہ دا تازہ ریٹ، اج بدھ ہے، بدھ ہے، ٹھیک ہے نا؟ تے اج بدھ تے تہانوں پتہ ہے کہ اج چھیواں محرم ہے ماشاءاللہ۔ حاجی صاحب، کنے دی دھڑی؟ 1400 روپے دی۔ جموں ویکھو۔ جموں ویکھو سرائی۔ میں کہنا جی کیا بات، دیسی جموں، کمال دا جموں۔ جنوں کہندے نے جموں۔ ایہدا کوئی اپنا ہی اک عجیب جیہا جیہڑا نا سٹائل ہے اس آلو بخارے دا۔ لیکن ایندا ریٹ وی پچھاں گے کہ ریٹ کنا۔ حاجی صاحب، ایندا ریٹ کنا آیا آلو بخارے دا؟ 200 روپے کلو۔ 200 روپے کلو، لیکن ہے بڑا عجیب قسم دا آلو بخارا۔ جیویں جموں ہوندا اے۔ ہاں، جیویں جموں۔ نہیں، ایہہ تے جیویں اک اوہ بدام والی چیز نہیں، بدام جیویں جیہدے وچ ہوندا اے یا اوہ خیال کیتا اے؟ ہاں۔ اچار دی ریڑھی نہیں ہوندی، مربے والی، ہاں، اوہدے نال ہوندا کالا۔ ریڑھ، ریڑھ، ریڑھ طرح۔ بالکل ٹھیک۔ ایہہ بولی نہیں اے، ایتھے بالکل اوویں اکا مکا وکدیاں پئیاں۔ ایہہ کڑک مال اے، کڑک، کڑک۔ بھاپا ٹا، ایہہ کنے کنے دی پیٹی اے ایس ٹائم؟ 4000 دی، 4000 دی۔ 4000، 4000۔ ویکھو، ایہہ تقریباً ایتھے 450، 400 کلو پے رہیا۔ 12 کلو وزن اے ایہدا، 11۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ 12 کلو وزن اوہ کہہ رہے نیں، لیکن چلو کلو گھٹ لا لو، 11 فیر وی، لیکن کمال دا جیہڑا سیب اے نا، اوہ سیب۔ اگے بولیاں وی تہانوں سناواں گے، بولی ہن تہانوں خرمانی دی بولی سنائیے کہ خرمانی کنا تک جا رہی اے، ٹھیک اے نا؟ 1400۔ حاجی صاحب، بابے نے اج فوراً تہانوں کہیا۔ بابا تمہاری۔ نہیں تے ایہہ جیہڑا VIP رکھیا ہویا اے، کیہڑا انور لٹور اے؟ لٹور۔ کنے دا اے؟ 1300 روپے۔ 1300 روپے۔ دیکھو جی، ایس ٹائم زیادہ جیہڑا اے نا چونسے دا ہی مانگ جیہڑی نا چونسے دی اے۔ چونسا ہو گیا، سندھڑی ہو گیا، لیکن سندھڑی ہن جا رہی اے، چونسا جیہڑا اے نا اوہ اجے شروع ہویا۔ حاجی صاحب، ایہہ چنگی پیٹی دسنا ذرا ریٹ۔ 2300 دی۔ ویکھے نا، بزرگاں نے صحیح ریٹ دسیا اے۔ حقیقت جیہڑا ریٹ اے نا، جیہڑا چونسے دا حقیقت وچ ریٹ اے نا، اوہناں بالکل صحیح دسیا۔ تے باقی حاجی صاحب، ایڈا ایڈا وڈا کتھوں آ گیا چونسا؟ کیہڑے علاقے دا آ گیا؟ ایہہ پنجاب دا ہی اے، کتھوں آؤنا اے؟ رحیم یار۔ ایہدا ریٹ کی اے حاجی صاحب؟ 2400۔ 2400۔ ویکھو، جیہڑا چنگا مال اے نا، اوہدا ریٹ اے، لیکن ایس ٹائم حقیقت گل ایہہ اے کہ امباں والے بالکل پریشان ہن ویچن نوں، کیونکہ موسم نہیں ٹھیک ہو رہیا۔ موسم دی وجہ توں جیہڑا نا خراب وی ہو سکدا اے، ایہدا کوئی ایہہ نہیں۔ ماشاءاللہ جی، ایہہ اے پیٹی والا مٹھا جیہڑا نا، پیٹی والا مٹھا شروع، لیکن بندہ تہاڈا جانا پچھانا ہی اے، بندہ جیہڑا اے نا، اوہ تہاڈا جانا پچھانا اے۔ اکثر اوہدی ویڈیو بنائی دی، تے نالے اوہناں دے کول ریٹ وی پچھنا اے۔ السلام علیکم سر۔ سودے شروع ہو گئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی۔ بھائی جان، تحفہ اے چار دناں دا، کھا پی لوو۔ بالکل، ایویں گل ہی ہوندا۔ کھا پی لوو، کھا پی لوو، سب کجھ ایتھے رہ جانا اے۔ بالکل ایویں۔ ایہہ مٹھو اے، چاند دی سیب۔ ایہہ سر جی، کنے دا 100؟ ایہہ 100 اوہی 1000 روپیہ۔ 1000 روپے۔ میں نہیں ودھاواں گا۔ مہنگائی دا منہ توڑ جواب۔ ماشاءاللہ، کیا بات۔ گرمی دا توڑ اے۔ انشاءاللہ تعالیٰ۔ ایہہ بڑیاں مرضاں دا توڑ اے، ایہہ وی میں تہانوں دساں، بڑیاں مرضاں۔ شفا دے دے گا، اللہ دی مہربانی اے، کوئی ٹینشن نہیں۔ دیکھو جی، پیٹیاں والا شروع ہو گیا، اللہ کیتا اجے پہلے، حالانکہ پہلے توڑیاں والا شروع ہوندا سی، لیکن ایتکی سٹارٹنگ توں جیہڑا نا شروع ہو گیا۔ امب دا تاں تہانوں فیر دسیا اے نا کہ امب تاں بس ودھ وی اے اور گھٹ توں گھٹ وی اے ریٹ۔ جنا ریٹ دا کہو اونے دا ہی ایس ٹائم ملے گا۔ کہو نا بھئی آہ ریٹ اینا نہیں، گھٹ توں گھٹ ریٹ دا وی ملے گا، چنگے توں چنگے ریٹ the وی ملے گا۔ تسی ایس ٹائم کہو نا 600 دی پیٹی یا 700 دی پیٹی یا 500 دی پیٹی، اوہ وی ملے گی۔ ایہہ وی میں تہانوں دس دیاں، اج دا جیہڑا ریٹ اے نا، اینا ریٹ ہیگا، اینا گھٹ ریٹ اے، اینا سستا امب اے۔ ماشاءاللہ جی، ہن اسی ذرا آ گئے آڑو والی سائیڈ تے، کیونکہ تہانوں پتہ اے انار وی ایس ٹائم نواں آ گیا ہویا اے۔ تے نالے آڑو the rate پچھاں گے، نالے امب دا وی نالو نال ریٹ پچھدے جاواں گے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، سب توں پہلے تاں انار دسو نا، انار دا کی ریٹ اے؟ 2000 دا، 6 کلو اے۔ تے آڑو، آڑو سنیا نا کل دا سستا ہویا اے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ تے چنگا سندھڑی؟ 1800۔ تے چونسا؟ ہاں ہاں، چونسا دیکھ لو، چونسے تے مختلف نیں۔ ہاں، دسہری ویکھو ذرا، تہاڈا دل خوش ہو جائے۔ حاجی صاحب، کنے دا دسہری؟ 1800 روپے دا۔ ماشاءاللہ جی، کیا بات۔ اچھا جی، ایس ٹائم جیہڑا نا بارش شروع ہو گئی اے۔ لاہور منڈی، بادامی باغ والی منڈی، اوہدے وچ ایس ٹائم جیہڑا نا بارش شروع ہو گئی اے، لیکن گاچا سیب وی آ گیا اے۔ ویکھ لو، نواں جیہڑا سیب اے نا گاچا، اوہ انشاءاللہ منڈی چ آ چکا اے۔ تے ذرا انشاءاللہ آہستہ آہستہ جیہڑا نا رونقاں لگدیاں جا رہیاں، لیکن بارش جیہڑا نا فیر جیہڑا نا شروع ہو چکی اے۔ ویکھو، اللہ خیر کرے، جے رک گئی تے ٹھیک اے۔ فیر رونقاں لگیاں ہوئیاں نیں، پوریاں رونقاں جنہاں نوں کہندے نیں۔ ایتھے تہانوں ہر قسم دے ریٹ the چیز لبھ جائے گی۔ جتھے میں ایس ٹائم آیا کھڑا ہاں، ایتھے ہر ریٹ the امب پیا ہویا۔ 1000 توں لے تے 1200، 1300، 1400 تک، 1500 تک جیہڑا نا تہانوں ہر قسم دا یعنی کہ ریٹ the لبھے گا۔ کوئی ایہہ نہ کہو کہ تہانوں بھئی ایتھے وی تہانوں ریٹ the نہیں لبھے گا۔ ہر قسم دا یعنی کہ ہولے توں ہولا وی اے، بھارے توں بھارا وی اے۔ یعنی کہ مارکے وی جیہڑا نا اوہ ایتھے لبھدے نیں، دوسرا وی لبھدا۔ دیکھو، ایہہ پیا نا، توڑو توڑ تک دیکھو ایہنوں، یعنی کہ تھلے تک دکھا رہے نیں۔ اوہناں ایہہ نہیں کیتا ہویا کہ تھلے بلبل دے بچے، بلبل دے بچے۔ ایہہ تاں صحیح گل ہے، ایہہ تاں گل ٹھیک ہے۔ ایہہ چونسا۔ چونسا 2200 روپے دا ہے۔ ایہہ شہزادہ۔ وہی ہے ساڈا، نالوں سن لو۔ انٹرنیشنل چونسا۔ ویڈیو دے وچ، ویڈیو۔ ماشاءاللہ۔ ایہہ بوئی قلندری سودے نیں تے بول۔ 2000۔ ہیں؟ 2000۔ 2000 دا؟ پکی گل ہے کہ کچی گل؟ کرے گا۔ ہاں، ایہہ انور لٹور ہے جی، 2000 روپے دی دھڑی، ٹھیک ہے نا؟ سوری، پیٹی 2000 دی پیٹی ہے، یعنی کہ۔ ایہہ ویکھو نا، ایندا ریٹ اصل کیوں ڈگدا ریٹ؟ ہاں جی۔ اینوں تھوڑا جیہا جیہڑا ہے نا، ایہہ صرف تھوڑی جیہی جروڑی پے گئی نا، ایندے نال اینوں صرف ریٹ the فرق پے جاندا۔ اسلم، آ ویکھ نا۔ جی، جی، بالکل ٹھیک اوہناں نے ٹھیک لکھیا۔ حاجی صاحب، کنے دی ہوئی پیٹی؟ 5-6 کلو۔ نہیں، نہیں، بس، کنے دی ہے؟ 5-6۔ 1800، 2000۔ یعنی ایندا وی مختلف ریٹ ہے۔ تے جتھے گاہک لگدا ہے، مثال ہے، جتھے اوہناں نوں وارے دی آندی نا کہ سانوں چار آنے لبھ سکدے نیں۔ اوہ ویکھی پیٹی تے۔ سیب وی آ گیا، گاچا وی آ گیا، دوسرا وی سیب آہستہ آہستہ جیہڑا نا آ رہی ہے، لیکن اوہناں ریٹ اجے جیہڑا نا، جدوں پھڑیاں کول جائے گا نا اگے، فیر اوہناں کول جا کے ریٹ the سانوں پتہ لگے گا۔ کنے کنے دی پیٹی؟ 1500 روپے۔ 1500 دی۔ وزن کنا ہے؟ 8 کلو وزن ہوئے گا بس۔ 12 کلو۔ پکی گل؟ اوہ شہزادہ ہے، فیر تاں ٹھیک ہے۔ 12 کلو کہہ رہے ہیں جی۔ لیکن ہر امباں دا تے پوچھو تے 800 کا بھی نہیں اٹھاتے اس کے بچے۔ ہم 700 کا اٹھاتے ہیں۔ ہلا، ٹھیک ہے۔ خوش ہے۔ ایہہ فارمی لیاندا جی؟ دوسری۔ فارمی، دیسی تاں نہیں پاتی۔ دیسی ہے، دماغ خراب ہو گیا۔ کیوں؟ ایک نمبر۔ اوندا لال ایویں رنگ ہوندا ہی نہیں، اوندا ایہہ رنگ رہندا۔ پیسہ بنایا اس نے۔ یہ دیسی ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جدوں میرے تھلے لوا لیندے نا، فیر ایندا جیہڑا ریٹ ہے نا، 100-200 ودھ جاندا۔ جدوں تھلے لواندے نا، فیر 100-200 جیہڑا نا ریٹ ودھ جاندا۔ ٹھیک ہے نا، اچھا مال پیا ہویا نا، دل کردا نا، خوش ہو جاندا اک واری دل ویکھ کے۔ حاجی صاحب، کنے دی پیٹی؟ 1300 روپے دی۔ یعنی کہ اگے نالوں تھوڑا ریٹ تھلے آ گیا۔ ریٹ تھلے آ گیا، پر لوکاں دا ککھ وی نہیں رہیا۔ ایہہ ٹیکس لا کے گورنمنٹ نے۔ پٹرول ودھا دتا، ڈیزل ودھا دتا۔ ایہہ گل تے تہاڈی صحیح ہے۔ ہار روڈ، مال روڈ، شاہدرہ موڑ، جلو موڑ، بسی موڑ، شالامار، روڑے مار، اٹاں مار، پتھر مار۔ دھرم پورہ، مغل پورہ، تاج پورہ، ربانس پورہ، بیگم پورہ، سنگھ پورہ، رام پورہ، 50 روپے والی دینا، 20 نال 70 ہو گئے۔ بھائی تماشگیر دکاندار ہے۔ کاہدے دس دیاں میں؟ خالی 10، خالی 20، خالی 30، خالی 40۔ کیا بات ہے یار۔ خالی 50۔ آیا مزہ۔ خالی 50 روپے۔ رعایت ہویا انگور خان، رعایت۔ 70 روپے دیو جی۔ انہاں نے اپنے سوہرے بھیج رکھے گئے ہن۔ دیکھو جی، ایہہ تھوڑا جیہا خراب ہے، لیکن جاندا جاندا اگر 50 روپے دا وکے تے فیر وی ایندے وچ کلو ڈیڑھ نکل آوے تے فیر وی بچے سمجھ۔ ایہہ بارش دا کم ہے جیہڑی نا، جس نے ایہہ چیز خراب کر دتی ہے، خراب ہویا تے اوہدی وجہ نال ایہدا ریٹ ہے کہ تسی کہو نا بھئی ایہہ صاف ہے، نہیں، صاف نہیں ہے، ایہہ خراب چیز ہے، اوہدے وچوں مسے 100-150 دا نکلے گا۔ ٹھیک ہے نا؟ بیٹھے پانی وچ، تھلے ویکھو نا پانی، اوہ بیٹھے۔ ٹھیک ہے۔ پانی دا ہی ہے۔ تے اچھا سر جی، ایہہ آڑو کنے آ؟ چکور ہے؟ چکور کنے دے؟ کنے دا چکور؟ پچھوں تاں ملن ڈئی ہے بھائی، بڑی مہنگی ہے۔ نہیں، کل دی تاں سستی ہوئی ہے سر۔ کل دی سستی کتھے ہوئی ہے؟ کل دی 850، 850، 950 ایہہ ریٹ سی۔ ڈنگر مگڑی ہے، چنگی۔ نہیں، نہیں، چنگے، کل دا چنگے مال the rate ہی ہے۔ لیکن چلو، شاید تسی اگے خریدا ہووے کل توں۔ بھاویں 700 لا دے۔ نہیں، نہیں، سوری، ایہہ نہیں گل۔ باقی تسی کنے دے، تسی ایہہ دسو۔ اسیں ویچنے 1300۔ 1300۔ ٹھیک ہے، ویکھو نا، کیونکہ مال وچ فرق ہو سکدا، ایہہ گل نہیں ہے۔ نہیں، نہیں، ایہہ گل حقیقت ہے۔ میں کہواں، میں چیز تیاڑا، میں بیوقوف تاں نہیں ہیگا۔ مال وچ فرق ہو سکدا ہے۔ کی لگے گا؟ بھراوا، ویکھ تاں سہی، دانے وی تاں ویکھ لے نا۔ کچھ نہیں، 2100۔ اسی طرح ایک دو دانے۔ بٹ، اوئے انہاں غریباں نوں ہن معاف کر دیو کہ ریلیف دے دیو تھوڑا جیہا۔ ایہہ جیہڑا وک رہی ہے نا، ایہہ تقریباً گھٹ توں گھٹ 450، 475 پے رہیا ہے۔ ایہہ سیب ہے جیہڑا وک رہیا ہے اس ٹائم۔ آڑو وی سستا ہو گیا ہے، دوسرا آلو بخارا وی سستا ہو گیا۔ یعنی کہ 200، 200، 250، 300، 400 تک، 400 دا فرق پیا۔ سر، اج بہت ہیگا تے، لیکن اج عوام تھوڑی گھٹ ہے، گھٹ ہے۔ نہیں، کم سدھی ہے۔ اچھا۔ بازار لگا تھوڑا بہت تیزی سی، ہن ٹھیک ہویا، انشاءاللہ خیر ہی ہوئے گا۔ اچھا، کی ریٹ ہے آڑو دا؟ آڑو بھائی 1150، 1200 دا، شبیر بھائی نا۔ ہاں، ویکھو، جیہڑا 1600 تک آ نا، 1600 تک، اوہ 1100، 1200 تک آ گیا، جیہڑا 1600، 1700 دا وکدا سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے سر، آلو بخارا؟ آلو بخارا پہلے ویچنے میں 1400، 1500 روپے دا، ہن 1100 دا، 1000 دا۔ 1100، 1000، 1100 دا، یعنی دیسی جیہڑا پیور ہے۔ آڑو تاں فیر ویکھو نا، تہاڈا دل خوش ہوئے گا۔ شکر الحمدللہ، مالک دا بڑا کرم ہے۔ السلام علیکم اسلم صاحب۔ وعلیکم السلام۔ شیخ صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہور شیخ صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ، آ گئے نیں اج ماشاءاللہ چھیواں محرم ہے۔ ہاں، چھیواں محرم ہے۔ میں کہیا سر، کوئی عوام نوں وی ریلیف دتا کوئی نہیں چھیواں محرم؟ عوام نوں اسیں بڑا ریلیف دتا ایتکی۔ اچھا۔ ہاں جی، اج قربانی ویچی ہے 500 توں لے کے 600، 650 روپے تک۔ ایہہ تاں دوسرا آلو بخارا نیں۔ کیمرہ مار کے مار۔ ایہہ بلیک امبر ویچیا بھا جی، بلیک امبر۔ بلیک امبر ویچیا 650 روپے۔ آلو بخارا۔ بہت زبردست ڈبہ۔ کتنا ڈبہ اے؟ 57 ڈبہ بنا تے۔ نا ڈبہ دے۔ دیکھو سرکار، ایہہ تہاڈی اکھاں دے سامنے کھولاں گے۔ ایہہ پینسل ہے۔ دل دیکھ کل۔ ایہہ دیکھو بھائی جان، ماشاءاللہ تحفہ آیا ہے کوٹہ دا۔ سامنے تیار کیتا۔ سامنے۔ کوئی دو نمبری ساڈے کول نہیں۔ اکھاں دے سامنے تیار ہوئے گا۔ شیخ، تینوں پتہ ہے، فین ہی تیرے بڑے۔ تینوں پتہ، تاں ہی تے تیری عوام فین ہے۔ دیکھو بھائی جان، ایہہ تازہ۔ ایہہ پتے تازے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ بھا جی 650 روپے دے وچ۔ وزن کنا، وزن؟ 5 کلو۔ 5 کلو۔ سر، کنے دی آلو بخارے دی پیٹی؟ ایہہ دیسی؟ اوہ وی اکو ریٹ ہی ہے۔ آڑو سنیا بھئی اج کل سستا ہو گیا۔ ایہہ ٹافی؟ ایہہ ہیگی اے خرمانی، میری۔ میری؟ کی ریٹ ہے سر، ایندا کی ریٹ ہے؟ ایہہ 1600 روپے۔ 1600، 6 کلو وزن۔ 1600 تک وک رہی ہے۔ 2300 دی وی وک رہی ہے۔ 6 کلو وزن ہوئے گا سر؟ ماشاءاللہ۔ فیر تاں ٹھیک ہے نا جی، اگر 5 کلو ہوندی تاں فیر تاں زیادہ مہنگی جائے۔ 6 کلو وزن ہیگا۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ تے انگور؟ انگور 2200 روپے۔ پنجاب کے؟ پنجاب، پنجاب۔ پنجاب، پنجاب ہی ہے۔ دیکھو جی، دیکھو جی۔ پنجاب دا تے ریٹ صحیح ہے۔ لالا، میں گل کراں، گھر دے پیر نوں مندے کوئی نہیں۔ ہاں جی۔ جدوں گھر دے پیر نوں منن لگ پئے نا، اللہ شفاواں دے دیندا۔ ہاں جی، ہاں جی، بے شک۔ ٹھیک ہے نا؟ ایہہ کنے دی پیٹی؟ 4000 روپے۔ 4000 دی۔ ایہہ تے ایتھے 500 توں اتے پیندا۔ ایہہ 500 توں اتے پے گیا ہے۔ ایہہ دوسرا سیب، ایہہ تسی حساب لا لو، سستا نہیں ہے، 500 توں اتے پے گیا سیب ایتھے۔ اگے تہانوں جیہڑا نا دیسی آلو بخارے دی بولی سنانے کہ دیسی کنے۔ خرمانی گھٹ گئی ہے اس ٹائم، لیکن آلو بخارا زیادہ ہو گیا۔ ایہہ ویکھو، ایہہ حالات، ساری عوام جیہڑا نا ہر چیز پُنج رہی ہے۔ تے بارش اکے واری لتھی ہے، ہر چیز جیہڑا نا رک گئی ہے، بولیاں رک گئیاں اور ہر چیز جیہڑا نا اک واری ٹھپ ہو گئی ہے۔ کیوں ٹھپ ہو گئی؟ کہ اکے واری بارش آ گئی، اوہدی وجہ نال جیہڑا نا ہر چیز ٹھپ ہو گئی ہے۔ یعنی کہ ہر چیز بند، یعنی بولیاں بند ہو گئیاں، تھلے ویچن والے جیہڑے ہیگے سی، اوہناں وی جیہڑا نا ہر چیز بند کر لئی۔